وعلى آله وصحابه أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال الله تعالى في مقام آخر: إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پڑھ لیجئے. الصلاة والسلام سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ. کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. نام شان جہاں مٹ جائیں گے، لیکن یہاں نام شان جہاں مٹ جائیں گے، لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. اطلسو کم خواب کی پوشاک پہ نازان ہو. اطلسو کم خواب کی پوشاک پہ نازان ہو، اس تنے بے جان پر خاکی کفن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ. سب فنا ہو جائیں گے کافی، ولیکن حشر تک سب فنا ہو جائیں گے کافی، ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. میں پڑھ دینا بعد مجھے بولیے. اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات لا محدود درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد
صدر محفل آل نبی اولاد علی پیر طریقت راہبر شریعت حضور قبلہ پیر سید سعادت علی شاہ صاحب دامت برکاتہم العالیہ رونق کے آستانہ عالیہ چورہ شریف لائق صد وقار الصد تکریم جناب عزت مآب محمد طارق محمود سیفی صاحب دامت برکاتہم العالیہ لائق صد وقار الصد تکریم حضرت علامہ مولانا ابو ذر صاحب دامت برکاتہم العالیہ برادرم قاضی عمیر صاحب اور جتنے بھی انجمن غلامان مصطفیٰ اور غوثیہ یوتھ فورس اور تحریک لبیک یا رسول اللہ دے ساتھی موجود نے کارکنان ذمہ داران کسی دا نام میں نہیں لے سکیا یا حفظ مراتب دا لحاظ نہیں رکھیا اتنا یاد رکھو جس مالک دے گھر بیٹھے ہو او بھی تے جنہ پاکاں دی گل سنن آئے ہو او بھی تواڈے ساڈے نام بھی جان دے نے ساڈیاں محبتاں دی اوقات بھی جان دے تواڈے سامنے جو شخصیت مسند صدارت تے تشریف فرمان ہے یقینی طور دوتے اکلے کسی آستانے دے پیر نہیں بے بدل اور بے مثال خطیب بھی نہیں اور اس علاقے دے اندر حضرت دی خطابت دے جوہر تے تسی دیکھ دے رہنے ہو پورے ملک دے اندر حضرت دا نام سن دے ہاں دیکھ دے بھی ہاں پیارے ہو گالے ہے رات دا جو پہر ہو چکے آئے اس پہر کوئی لمبے چوڑے واز دی تے گنجائش ہے نہیں توڑے بھی سامنے کر رہے آئے جیسے حالات ملت اسلامیہ دے نظر آ رہے ہیں میں انہوں سامنے رکھ کے میرے جیسے چھوٹے دل آلے میرے جیسے کمزور دل آلے جدو مسائب حالات اور مشقتاں اور پریشانیاں نو دیکھن تے حوصلے واسطے کیڑا دروازہ لبیا جاندہ ہے یا رسول اللہ دا دروازہ ہے یا حضور دی آل دا دروازہ ہے یا سونے نبی دے اصحاب دا دروازہ ہے جنہاں دے طرز عمل نو دیکھ کے میرے جیسے چھوٹے دل آلیاں دے دل بھی بڑے ہو جاندے آئیے میں چونکہ سفر بڑی تیزی نہ لگے ود رہا ہے امام علی مقام دی شہادت دا تذکرہ تسی بہت مرتبہ سن چکے ہو میرا دل کر رہا ہے کہ میں ایک تے شہادت امام علی مقام دی وجہ اور دوسرا کربلا تو بعد سادات دا کردار اور تیسرا نبی علیہ السلام اور نبی علیہ السلام دی آل دی کردار دی روشنی ہے جو ساڑھے واسطے پیغام کے بحیثیت مسلمان دے سانو کی کرنا ہے انہوں تے میں چند گلہ کرنا چاہوں گا میرا اس تو علاوہ میرے خیال ذہنش نہیں کوئی گل آ رہی سبحان اللہ کھو اللہ دا قرآن پڑھی ہے بندے وال بیٹھے ہو تے جس طرح بندے وال بیٹھے ہو سبحان اللہ بھی وال آواز چاکو خالق کائنات نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے نبی دی اہل بیت رب دا ارادہ بن گیا ہے ہر ناپسندیدہ چیز تانے کولوں دور کر دے اور انما کلمہ حسرے کے اے ہوئی ارادہ بنے آئے ہر ناپسندیدہ چیز تانے کولوں دور کرے تے توانو اے میں پاک کرے جو میں پاک کرن دا حق ہوندا ہے ویسے تے میرے آقا دی ساری آل پاک کے لیکن آج میں انہاں دی گل کروں جنہوں میرے آقا نے فرمایا حسین منی وانا من الحسین حسین میرے وچوں میں حسین وچوں لیدہ ایک ترجمہ بھی کر دینے ساڑھے اساتذہ حسین منی وانا من الحسین حسین میرا تے میں حسین دا
جناب اعلی میرے رب نے جنہوں جنت دا وارث آکھیا تلکل جنت اللتی نورث من عبادنا من کان تقیا، اے ساڑے متقی بندے نے جنہوں اسا جنت دا وارث بنایا ہے تے انہاں وارثاں دے نا حضور نے دس چھوڑے نے ان الحسن والحسین سید شباب اہل الجنہ۔ آئیے جناب اعلی اتنی شانہ والے اس تو اٹی کیڑی شان دیکھ دے ہو جناب اعلی جدو مصطفیٰ موڑیاں تے جنانو بٹھا لین واللیل دیا زلفہ پکڑا دین پھر کیڑی شانہ پوچھ دے ہو جناب اعلی جنہیں واسطے حضور خطبہ چھوڑ کے انہوں اٹھا کے سینے نہ لالین او دی عظمت اور کون پوچھتا ہے جی ماں قرآن دیا لوریاں دے کے او دی تربیت کرنا لیا ہوئے او دیا عظمت کتنی پوچھتے ہو جی دا بابا مصطفیٰ کریم دی امت دوی چھوئے اور رتبہ رکھ دا ہوئے کیا میرے قریبہ کا فرمانا آنا مدینۃ العلم والی البابوہا یہ دے علم دا مرتبہ ہوئے اس باب مدینۃ العلم دیا گوشش پرورش پامڑا لے دیا اور کیڑی شان پوچھتے ہو بس اتھے جڑی گلتے لے آنا چاہ رہے ہیں اتھے آئی ہے اتھے جناب اعلیٰ چودھری بیٹھے راجے بیٹھے گجر بیٹھے ملک بیٹھے خان بیٹھے سید بیٹھے میرے جیسے مولوی بیٹھے اتھے جناب اعلیٰ حافظ بیٹھے قاری بیٹھے ڈاکٹر بیٹھے جس مرضی شعبہ زندگی نال تاڑا تعلق ہوئے جدو حضور دی ختم نبوت دا موقع آیا تحفظ دا آقا دی ناموس دا موقع آیا تے میں نو تو انو ہر بندے نو چاہی دائے نبی رحمت دی آل دے کردار نو دیکھئے تے میدان عمل دے اندر آکے دسیے کہ بچے کو ہائے جا سکتے ہیں ہر بار چھوڑے جا سکتے ہیں لیکن مصطفیٰ دی ناموس دا پہرا نہیں ہو چھوڑے آ جا یہی پیغام تاڑے بوہے تے دے بڑھایا آج میرے جیسا مولوی اٹھ کے کوئی آکیا فاروق علیہ السلام کے جناب اعلیٰ یہ تو جناب امیر المجاہدین کا کام ہے میری تقریر تھی میں نے ادھر آنا ہے میں تو مجبور ہوں میری مصروفیت ہے یا کام ہے جناب اعلیٰ کہ آج میرے ادارے دا معاملہ تعمیر ہو رہی ہے آج مستریاں نل میٹیں گے جناب اعلیٰ میں نہیں آ سکتا لا حادل کی آس میں اتنا کہنا چاہنا 14 صدیاں پہلے ایویں ذرا نظر کرو ایک لمحہ واسطے پونے 14 صدیاں پہلے تو انہوں نظر آوے گا اسے کریم آقا دے دین و اسلام دے تحفظ واسطے میرے مولا حسین نے نانا دا مدینہ چھوڑیا ریاست مدینہ نو چھوڑے ہے لیکن ریاست مدینہ دے بانی دے نظام نو نہیں چھوڑے سمجھ آئی مدینہ نو چھوڑ کے آپ مکے آئے نے کہ نہیں حج دے عالم دے حج دا احرام حج نو قضا کر کے سمجھ لو عمر تبدیل کر کے آپ نے دسیا نہیں کہ حج دی قضا ہو سکتی ہے دین دے پہرے دی قضا نہیں ہو سکتی اچھی بولو اے چیزاں میں نو تو انو سارے انو گریبانہ میں جھانکڑیاں پہنیاں بحیثیت مسلمان ہو دے میرے سمیت اسی مولا حسین دا لنگر کھاندے کھاندے جناب چٹے آگئے ساڑھے سرے داڑی اچھ اساں مہندیاں لا کے اپنے آپ نو آکھیے کہ بھی میں جے منڈا کھنڈا لیکن اتنا یاد رکھ لو اے عمر تک پہنچے ہاں آل رسول دا لنگر کھاندے کھاندے آل رسول دا نام لیندے لیندے انہاں دے نام دیا سبیلاں دے پانی پیندے ہاں انہاں دے نام دے لنگر دا کھانا کھاندے ہاں اپنے آپ تو ایک سوال تے آندہ ہے کہ جنہاں دے نام دے صدقے سانو اتھے لوگاں بٹھا کے آکھے کس واسطے تو سب میں نو بٹھایا کئی سید بھی بیٹھے ہونگے جڑے تھلے کئی عالم بھی بیٹھے ہونگے جڑے تھلے حافظ کاری تھلے بیٹھے ہونگے بڑے بڑے چودھری تھلے بیٹھے ہونگے میں نو کیوں بٹھایا ہے لیکن کوئی یار دی گل سنا ملا نہ لمبے پینڈے پا ملا نہ علمہ ویج پسا ملا ایسے گل سنن واسطے بٹھایا نا اے پیغام دے کے جانا چاہنا کہ جناب صرف اور صرف میں نو تو انو اے نہیں دیکھنا چاہیے دا کہ اسی بہت بڑے منصب دے مالک ہاں اے دیکھنا چاہیے دا اے بہت بڑا منصب ملیا کنہ دے صدقے ہے اچھی بولو آئیے جناب اعلیٰ یہی پیغام دینا چاہنا تفصیل دا وقت کوئی نہیں نہ سنان دا نہ سناون دا بس اتنی گل یاد رکھے آجے میرے آقا حسین جدو بھی یزید دا پتہ چلے آیا کہ کدی کدی شراب پیندا کدی کدی نماز دے تاخیر کردا
کدی کدی جناب آلہ باندران دے تماشے دیکھنا میرے آقا حسین ہوں دی بیعت نہیں کیتی بھاوے نانا دا مدینہ بھی چھوڑنا پیا چھوڑے آیا نانا جان دی قبر انور سیدنا ابو بکر عمر دی قبر انور سب جناب آلہ صحابہ دی قبور اپنی اماں جان دی قبر انور پورا مدینہ چھوڑ کے مکے وچ آ کے حج و عمرے وچ بدل کے اور این حج دے موسم دے اندر جدوں لکھاں لوگ حسین پاک دے نال کٹ مرن واسطے تیار اس ویلے میرا حسین نکلیا دین دی بقا واسطے ایتھے بھی دستا جاواں ایویں کو بک بک نہ کرے کہ جی حج کے موسم میں حسین کیوں چلے گئے ان کو جان اتنی پیاری سی اے نہیں ہے اے سوال ایک خارجی نے مولا علی تو بھی کیتا سی کہ جس وقت مدینہ شریف دے دار الخلافہ سی حضور دے دورے چ بھی حضرت عمر ابو بکر عمر دے دورے چ عثمان دے دورے چ ایک کیڑا توڑا عشق رسول ہے کہ تسی جناب اس دار الخلافہ نو چک کے کوفے لے گئے ہو آپ نے فرمایا جے تو مسئلہ سمجھنا چاہنا ہے تے پھر تے میں گل کراں تے جے تو بک بک کرنا چاہنا ہے تے بک بک والے بندے نال گل کر کے ہمیں وقت ضائع نہیں کرنا چاہتا کہنا جی میں مسئلہ سمجھنا ہے فرما سن پھر جس وقت حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت ہوئی ہے اور چند ہزار بندے آ کے جس طریقے کرنا انہوں نے گھراؤ کیتا اور خلیفہ وقت دی شہادت ہوئی آپ فرماندے میں ڈر گیا کہ آئندہ یہ نہ ہوئے کہ ایک روش بن جائے کہ مدینے دیاں گلیاں وچ خونریز جنگ ہوندی رہے میرے آقا نے جڑے مدینے نو حرم قرار دیتا ہے میں نہیں چاہتا میری جان واسطے اتھے لڑائی ہوئے میں نہیں چاہتا کہ میرے خاطر اس جگہ تے اتھے لہو گرایا جائے میں اس واسطے اتھوں آیا ورنہ مدینہ علی تو زیادہ کنوں پیارا ہو صرف مدینے دا تقدس قائم رکھن واسطے سیم اسی طرح کہ حج دے موسم میں اگر علی دے پتر تے حملہ ہوندا نبی دے نواسے تے حملہ ہوندا تے بدلے دے اندر لوگاں بھی یزیدیاں تے حملہ کرنا سی کہ نہیں سی کرنا تے خونریزی ہونی سی صرف اس واسطے علی دا لال جا رہا ہے تاکہ زمانہ اے نہ آکھے کہ دیکھو جی مسلمان حج دے موسم میں بھی لڑ پیندے نے صرف اسلام نو تانے تو بچان واسطے میرے حسین نے مکہ چھوڑ دیتا سمجھ آئی میرے آقا حسین جناب آلہ مکہ بھی چھوڑے آئے کربلا میں چاہے نے جناب آلہ پانی بند ہوئے آئے کس کس چیز دی جانب اشارہ کریے آج میں اپنے آپ نو دیکھا اپنے چند دنوں دی قید نو دیکھا اپنے ساتھیاں دیاں قیداں نو دیکھا تے کوئی بندہ اینا کہ میں کوئی بڑا تیر مارے آئے میں آقا دے نا تے بڑی وڈی قربانی دے دیتی ہے جدو سادات دی قربانی دیکھنے اسی شرمندہ ہو جانے آسا کی کیتا ہے نہ 4 دن پانی بند ہویا 3.5 7 8 9 تے 10 دن میرے آقا دی آل تے پانی بھی بند رہا ہے نہ جناب آلہ حضرت قاسم جیسے بتیجے دیا سا لاشا دیکھیا نہ جناب اعلیٰ زمانے نے حضرت اون محمد جیسے بھانجیاں دے ٹکڑے دیکھے نہ جناب غازی عباس جیسے شیر دلیر جناب اعلیٰ او دے بازو چڑھ کے او دے سینے تے رکھ کے جناب او دا لاشا لے آیا گیا نہ جناب علی اکبر جیسے شبیہ مصطفیٰ دیا چادت تے او دے ٹکڑے چادر دے اللہ پاون دا منظر دیکھے آیا نہ جناب علی اصغر جیسے شہزادے دی آخری ہچکی سنی ہے کون برابری دے دعوے کرے تے نہ حالت نماز دے اندر اپنے قافلے دے سالار دی شہادت دا منظر دیکھے آیا کہ جے میں مولا حسین نے سارے سجدے دے اندر رکھے گردن کٹا کے درنوں کے نیزہ دے ہوتے گردن سوار کر کے جے میں قرآن پڑھ کے دسے آیا لہذا منظر دیکھے نے برابری دکھے میں گل کریے تو انہوں یہی سمجھاون آیا جدو مشکل حالات آمن ایک باری سید زادیاں دی قربانی نو دیکھے آجے تو آڈے چھوٹے دل بڑے ہو جاون گیا تو آڈیاں کمزوریاں طاقت اچ بدل جاون گیا ایوے نہیں زمانہ حسین حسین کردہ پیا اے دے پیچھے میرے آقا تے آپ دے پورے گھرانے دی جناب اعلیٰ قربانی شامل ہے اسے واسطے کسے آکھے 400 چرچا تیرا ہے اے حسین ابن علی 400 چرچا تیرا ہے اے حسین ابن علی
زمانے کی صدا ہے، اے حسین ابن علی، کل زمانے کی صدا ہے، اے حسین ابن علی، زخم کھا کر بھی زباں پر لا الہ جاری رہا، صبر کی بس انتہا ہے، اے حسین ابن علی، صبر کی بس انتہا ہے، اے حسین ابن علی۔ کسے بندے نے وہ قربانیاں دے منظر نہیں ہو دیکھیا، وہ تکالیف دے منظر نہیں دیکھیا، جویں امام زین العابدین نے پیروں وچ بیڑیاں پا کے ہتھاں وچ ہتھکڑیاں ویکھ کے پھر بھی آکھیا نا نا، اے سارے منظر ویکھ کے اگر اللہ راضی ہے، اللہ دا رسول راضی ہے، تے زمین و آسمان گواہ ہو جاوانے دیتے آل رسول بھی راضی ہے۔ اور سیدہ زینب پاک نے وہ جملے کہ جس ویلے آپ نے امام علی مقام نے مقدس لاشے نو دیکھے، بے ساختہ پکار کے فرمایا، یا محمد آہو صلی علیک اللہ، ہذا حسین بالعراء مزمبل بالدماء مقطع الاعضاء۔ تیرے نانا جی تواڈے تے لکھاں سلام ہون، اے ویکھو تے صحیح تواڈا ہی حسین جڑا تواڈے سینے تے سوندا سی، ہذا حسین بالعراء، اے تتی ریت تے لیٹ کے آیا، جدے ہاتھ پکڑ کے چم دے سو، مقطع الاعضاء، او دے ہاتھ بھی کٹے گئے نے، تے جنہیں نویں جوڑے بغیر کہنا سی میں عید تے نہیں جانا، تے جبریل جی دا درزی بڑھ کے کپڑے لے آنا سی، آج نواں کپڑا تے بڑی بات ہے، نواں جوڑا تے بڑی بات ہے، آج نواں کفن بھی پا کے نہیں ستا، مزمل بالدماء، خون دی چادر پا کے سو گیا ہے۔ اے سارے منظر ویکھ کے پھر بھی تواڈی آل کہہ رہی ہے، صلی علیک اللہ، تواڈے تے لکھاں سلام ہون، تواڈے تے لکھاں سلام ہون۔ تواڈی آل یزیدیاں تو رحم دی فریاد نہیں کر رہی، انہاں تو بھیک نہیں مانگ رہی، آج بھی تواڈے دروازے ول ویکھ رہی ہے۔ کس واسطے؟ کہ حال دل کس کو سنائے، آپ کے ہوتے ہوئے حال دل، پڑھیے پڑھیے، حال دل کس کو سنائے، آپ کے ہوتے ہوئے کیوں کسی کے در پہ جائیں، آپ کے ہوتے ہوئے کیوں کسی کے در پہ جائیں، آپ کون ہے طوف اپنا حال دل کسے سے کہے، زخم دل کس کو دکھائے، آپ کے ہوتے ہوئے زخم دل کس کو دکھائے، آپ
یہی پیغام دیوان آیا سید زادیاں تے عذر نہیں پیش کیتا دیکھو جی بندے تھوڑے حالات بہتر ہو جاون پھر دیکھا گیا جو کچھ ایسی اسلام دی آبرو واسطے پیش کیتا آیا آج ریاست مدینہ دی گل کرنا لیا آج حسینیت دی گل کرنا لیا تو ایک سوال ہے کہ کوفے دے لوگاں دی ایک فریاد تے سید آیا ہے بچے کو آکے بھی اپنے مشن تو پیچھے نہیں ہٹیا تے آج 80 تو 90 لاکھ کشمیری پکار پکار کے کہہ رہے آئے ہے کوئی جو ساڑی مدد کرے ہے کوئی جو ساڑی فریاد رو سنے تے ساڑے حاکم آکھن کہ ہماری معیشت کمزور ہے ہم لڑ نہیں سکتے سانو آکھن دو مولویوں شرح نمود 4% تو گھٹ کے 2% تے آ گئی ہے تو سا لڑائیاں دی گل کر دے ہو پورا یورپ جناب ساڑے نال پورے طریقے نال نہیں کھڑا تو سی لڑن دی گل کر دے ہو میں کہ وسائل تے بھروسے کرنا لے ہو روندے نے رب تے بھروسے کرنا لے رسول ہاشمی دے غلام ہوندے یہ پیغام حسینی زندہ ہو آج جس ویلے ایسی گل کرنے ہیں سانو کہنے رہے مولویوں کو لڑائی کے علاوہ بات ہی کوئی نہیں آتی آئے اسی ہے کہ یار اسی بالکل امن دے قائل ہاں لیکن اس ویلے قائل ہاں جدو بلال کعبے دی چھت تے کھڑے ہوئے جس ویلے امیر و غریب دے درمیان ایسی حد فاصل نہ ہوئے کہ امیر دا قانون ہو روے غریب دا قانون ہو روے انج نہ ہوئے کہ اس کتنے سمندر پار جھاگ کے سعودی عرب دے خونو تیل دے خونو آگ لگے تے پاکستان بھاج کے چلا جائے کہ جناب آپ کے دشمن ہمارے دشمن ہیں ہر حد تک آپ کے لیے جائیں گے تے کشمیری ہین بھی ساڑی شہرگ آکھیے او مردے رہن تے پھر آکھیے کہ جناب ہم آپ کے ساتھ کھڑے ہیں کسی ٹائم کے اندر توڑے پیچھے کھڑے ہیں کسی ٹائم کے اندر جناب انہاں دے سفیر بنے ہیں اے ہے سفارت دھیاں مردیاں رہنتے تسی میچ کران دے رہو اے لاہور میچ نہیں کرائے انہوں نے کرفیو لوا کے تسی میں نو دسو ہے مسلمانوں انج وزیر اعظم دی کیبنٹ دیاں بہنہ انج لٹ رہی ہیں دیاں انہوں نے میچ کرانے سے انہوں نے اس طرح پھر جناب اپنا چنگی امر سندھو تو لا کے مسلم ٹاؤن بورڈ تک کرفیو دا سما کوئی گڈی نہیں جا سکتی کوئی بندہ نہیں جا سکتا ایمبولنس نہیں جا سکتی مریض نہیں جا سکتے کیوں جی میچ ہو رہا ہے کیا کشمیریاں دا مقدمہ انج لڑیا جا سکتا اچھی بولو کشمیریاں دا مقدمہ لڑنے تے پھر مولا حسین دا سچا نوکر بن کے کشتیاں جلانیاں پینیاں نے ہاں جی پھر یورپ دیاں مثالہ نہ دے دو کشتیاں تے پیر نہ رکھ یا مدینے دی گل چھڑ دے یا پھر یورپ تے نیلسن منڈیلا دیاں گلنا کرنا سانو سنانا چھڑ دے ایک پاسے رہ دو کشتیاں تے پیر رکھنا اللہ کدی منزل تے ایتھے اقبال بولے آئی اجازت ہوئے پڑھ دے اقبال فرمانا ہے اپنی ملت کو قیاس اقوام مغرب سے نہ کر ارے اپنی ملت کو قیاس اقوام مغرب سے نہ کر خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی ارے خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی انجام دی پرواہ کی تبائے رسول ہاشمی دی اولاد بھی انہاں دی امت بھی میدان چتر دی ہے اور میرے حسین تے آپ دے گھرانے اتر کے دکھایا ہے پھر اسے کوفے وچ جتھے بابا تے دار الخلافہ سی اسے کوفے میں جیتے سیدہ زینب گھراں وچ بی بیاں نو قرآن دا درس دے دیا سن اج اسے کوفہ میں سید زادیاں قید
گدیاں والیاں سواریاں تے بیٹھیاں نے امام زین العابدین دے پیراں وچ بیڑیاں نے تے آپ دے آنسو دیکھ کے کوئی کہندا ہے سید زادے کیوں رویا ہے یوسف بھی تے قید ہویا ہے تانوں اپنی قید تے کیوں رونا آیا تے فرماون قید یوسف تے قید عابد دی تے اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلے ہوئے میرے نال نے پردے داراں او مسلمانوں اے منظر بھی سید نے ویکھیا پھر بھی یزیدیت دے کے گھٹنے نہیں ٹیکے پھر یزید ابن زیاد دے دربار دے اندر شہداء دے سر میز تے رکھے گئے حسین پاک دے اونٹاں نو چھڑی تک لائی گئی تے اس ویلے جناب زید بن ارقم اٹھ کے کھڑے ہوئے تے کہندے نے تیرا ککھ نہ رہے تو حسین پاک دے اونٹاں نو چھڑی لائی او تینوں کی دساں حجر اسود رو کتنی واری حضور نے چومیا ایندی گنتی کیتی جا سکتی ہے لیکن حسین دے اونٹاں نو حضور نے کتنی واری چومیا ایندیاں گنتیاں نہیں کیتیاں جا سکتیاں تے منظر ویکھ کے بھی آل رسول پیغام حق تے قائم رہنے یزید دے دربار آمد ہوئی ہے حتیٰ کہ یزید نو مبارکہ ملیاں یزید نے اس حد تک آکھیا جناب اعلیٰ ہاں جی دسو حسین کہنا سی جناب میں نو جناب یزید عاجز نہیں کر سکتا پھر کی کیتا دسو پھر کی بڑھیا جناب اعلیٰ اس دربار جس حد تک بھی بکواس کیتی گئی کہ کسے کمینے آکھیا انہاں عورتاں میں جو کوئی کنیز میرے گھر بھیج میرے گھر خدمت واسطے گھر دے کم کاج واسطے نوکرانی کوئی نہیں تے جناب فضہ نے بول کے آکھیا سی او یزید تیری نسل برباد ہوئے تو قیامت تک تیرے دلانت برسے تو حضور دی دھیاں نو نکرانیاں دے لفظ کہنے سن کے بھی تیری غیرت نہیں جاگی تینوں نہیں پتا ہے خاتون جنت دی اولاد کھڑی یزید کہنا ہے تے کون عورت اتنی میرے نال بے ادبی نال بولن والی تے جواب ملنا ہے جی حسین پاک دی نوکرانی کہندا ہے سر قلم کر دیو ہن اما دا علاقہ حبشے والا بولی حبشے والی لہجہ حبشے والا جدو ہاتھ اٹھا کے اشارہ کرے ہتھاں دا رنگ سیاہ ہے جدو اما دے حبشے والی بولی دا لہجہ سنیا تے حبشی غلام جو یزید دے سیکیورٹی گارڈ انہاں نو عراقے دی غیرت نے جوش ماریا تلواراں کھچ کے کہندے نے خبردار ہو یزید ساڈے علاقے دی بوڑھی اما تے تلوار چلی تے تیرے سارے محل نو خون نال نہلا دے آنگے تے یزید نے قتل نے حکم منسوخ کیتے تے وہ بھی منظر دیکھے زمین نے کہ جس ویلے سیدہ زینب نے منہ مدینے وال کر کے آکھیا سینانا تسا دیکھ رہے ہو آج ساڑی خادمہ فضہ واسطے بھی 4 بندے تلواراں اٹھاون والے ہیں لیکن تواڈیاں بیٹیاں واسطے ایک بندہ بھی دھرتی تے تلوار اٹھاون والا نہیں پھر بھی تواڈی حال کہہ رہی ہے جڑے حال تے رب راضی او دا رسول راضی اسے حال تے آل رسول راضی اپنا خاندان کو آ کے بھی رب نو یہی التجا کیتی ہے اللہم تقبل باللہ حاضل قربان یا اللہ ساڑھے والوں اے قربانی قبول فرما ذرا غور کرو یہ منظر تے توڑے میرے تے نہیں آئے تے پھر یزید پوچھے حسین دے بیٹے 10 کون جیتے تے آپ نے فرمایا موقع آوے گا تے گل کرانگا پھر جمعہ نہ دن آیا جدو مؤذن نے آذان پڑھی جدو اشہد ان محمد رسول اللہ تے پہنچے تے سید کھڑا ہو کے کہندا ہے مؤذن تینو ایسے نا دا واسطہ ہی رک جا سید کوئی گل کرنا چاہنا آیا آپ نے فرمایا یزید آج پوچھ کون جیتے تینو حسین دا پتر جواب دے انہیں کیا دسو جی پھر کون جیتے فرمایا زانہ میں تیرے نانے دا نا ہے کہ حسین کریم دے نانے دا نا ہے
چپ کر گیا یزید فرمایا چپ نہ کر بول اگر تیرے نانا دا نا ہے لیا کاغذ قلم اسی لکھ دئیے تو جیت گیا اسی ہار گئے تے جے واقعی حسین دے نانے دا نا ہے تے جدو تک ازانہ دیا رہن گیا حسین دی فتح دے اعلان ہوندے رہن گیا زمانہ کہندہ روے گا کہ اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کے طیبہ تیرا کربل میں جانا قرآن سے ہے نسبت تیری اور نعت کے قرآن تو وہ نوک نیزہ پر تیرا قرآن سنانا بس اتنی گل وقت گزرے آؤ پہلے خوشیاں مناون والے نوں جدوں خبراں ملیاں نے چاندی عرصے تو بعد کچھ ہفتیاں تو بعد کہ ہر پاسے یزید تیرے تے لعنت برس رہی ہے زمانہ تیرے خلاف ہو رہا ہے آل رسول تے تو ظلم کیتا ہن جدوں جناب اپنی ذلت تے حکومت جاندی ویکھی پھر امام زین العابدین دے اگے ہاتھ بن کے ایک تقریر کیتی کہندا جی میں معافی چاہنا ہوں میرا قصور کوئی نہیں اے لعنت ہوئے ابن زیاد تے اس لعنتی دا کم ہے میں ہوندا تے تواڈے ابا جی آندے میں حکومت اپنی چھڑ دیندا لیکن میں انہاں نوں کچھ نہ کہندا دوسرے لفظاں چ انہیں انج تقریر کیتی جویں ساڈا وزیر اعظم اقوام متحدہ وچ کر کے آئے کیا اس تقریر نال سیداں دے خون دی قیمت ادا ہو سکدی اونچی بولو سوال اتنے کہ جے 72 شہداء دیاں شہادتاں یزید دی تقریر نال بھلائیاں نہیں جا سکتی سید زادیاں نو کئی 100 میل اٹھاں تے کچاویاں تے پھرانا یزید دی تقریر نال بھلایا نہیں جا سکتا تے آسیہ ملونہ نو چھوڑنا شکور قادیانی نو چھوڑنا اور اس تو علاوہ جتنے بھی گستاخان رسول نے انہاں نو ریلیف تے ریلیف دینا تے ہزاراں تحریک لبیک دے کارکنان سید زادے عالم پیر صوفی حافظ کاری انہاں نو جیلہ میں سٹنا تے انہاں تے پابندیاں ہندوستان دے فوجی نو چاہ پلا کے تیسرے دن ٹور دینا تے اپنے پاکستان دے عالم تے سید زادیاں دے گھراں وچ راتاں نو ریٹ کروانی اے چیزاں بھی ایک تقریر نال بھلائیاں اس واسطے اے ذہن وچ رکھ لو کہ جنہ حضور دے دین دا راہ روکیا انہاں نو ایتھے بھی جواب دینا پوے گا تے اگے بھی جواب دینا پوے گا مولوی کیا کر لیں گے مولوی کچھ نہیں کر سکتے ساڑھی کی ایسی نواز شریف یہی کہنا سی کہ مولوی کیا کر لیں گے مولوی کی کر سکتے اسی کچھ نہیں کر سکتے نا ملہ کچھ نہیں کر سکتا اللہ تے کر سکتا اسی کچھ نہیں کیتا رب نے کسی اور پاسوں سزا دے دیتی میں نو یاد ہے رانا سنا دے منحوس زمانے جس وقت سلمان تاثیر دیاں بتیاں بجھان والے بچیاں نو سزا ہوئی 5 سال کی جرم کیے جی نہ بتیاں بجھائیاں نے تے پتہ ہے کس دن بتیاں بالیاں سن بتیاں انہاں بالیاں 12 ربیع الاول دے دن قبلہ حضور دی ولادت دے دن ہوئے تے لبرل تے دین بیزار چند کتے کھڑے ہو کے اتھے بوم بتیاں بال کے کہہ رہے سن تاثیر تیرے خون سے انقلاب آئے گا تے حضور تے چند غلامت ہوئے برداشت نہیں ہویا یار میرے آقا دا دن ہے تے حضور دے گستاخ دے نعرے لگنے کیویں برداشت ہو سکے صرف اس بتی بجھاون دے ہوتے موم بتی بجھان تے 5 سال قید کٹ کے بچے باہر آئے سوال اتنے آج رانا ثناء اللہ کہندا نا جی میں او جرم کیتا نہیں جو میرے تے پایا گیا میں کہ پتر تو انہاں نو دہشت گرد قرار دیتا ہے ادو نظر نہیں سی آیا او جرم انہاں کیتا نہیں جو جرم تو پا دیتا رب ربے تے اونے ایک اصول بنایا کما تو دین و تو دان جیویں دا کرو گے اویں دا بھرو گے جو تسی کرو گے تواڈے اگے پیش آئے گا انسان بڑھو اسی حکمراناں نو کہہ رہے ہیں کہ انسان دے بچے بڑھو تے تسی پچھلیاں تو عبرت حاصل کرو آج بھی موقع جے توبہ کرو اور حضور دے دین نو اس پاکستان میں نافذ کرو
قوم سارا کچھ بھول جائے گی، مہنگائیاں بھول جائے گی، سب کچھ بھول جائے گی، لیکن رسول اللہ دے دین دی گل تے کرو۔ آج بھی تواڈے نال لبیک والے کھڑے ہو جان گے۔ ساڈا اتنا جھگڑا ہے یار کہ جے ملک رسول اللہ دے نام دا ہے تے قانون حضور دے نام دا کیوں؟ جے ملک دی بنیاد ہے نعرہ پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ تو پھر اتنے قانون ہو کیوں نہیں؟ اتنا جھگڑا ہے۔ اور ایسے وجہ تو اسی مجرم بھی ہیں، ایسے وجہ تو اسی فنڈامنٹل بھی ہیں، بنیاد پرست بھی ہیں، رجت پسند بھی ہیں، ایکسٹریمسٹ بھی ہیں، انہوں نے نزدیک تخریب کار بھی ہیں۔ جو مرضی نہ دے ہو، ہر تانا منظور ہے، پر حضور دے دین چھوڑنا منظور نہیں ہے۔ اور یہی پیغام صدیاں بعد مولا حسین دے نوکران دے نوکران دے نوکران دے نوکران دے نوکران دے نوکر 14 صدیاں بعد او بیٹھا ویل چیئر تے مرد کلندر انہیں سانو اے سمجھایا ہے ساڈا جینا بھی حضور واسطے، ساڈا مرنا بھی حضور واسطے۔ میرے جیسے چھوٹے دل والے تے میرے جیسے بزدل کدی جیل وچوں نکل دے ہوئے انج بھی سجن واہ واہ تے انج بھی سجن واہ واہ نہ کہندے جے میں قبلہ امیر المجاہدین جیسے استاد دا شاگرد نہ ہو۔ میں بھی یقینی طور دوتے پہلے دوسرے تیسرے دن لکھ کے دے آندہ کہ جناب میرا لبیک نال کوئی تعلق نہیں۔ میرے جیسے بندے نو اگر حوصلہ ملے اللہ رسول دی مہربانی تو بعد ظاہری طور دوتے تو اس ویل چیئر تے بیٹھے ہوئے مجاہد دی وجہ تو اور تواڈے علاقے دے اس مرد کلندر دی وجہ تو جنہیں کہ سرکار دے نا تے گردن ادھروں بھی حاضر ہے، ادھروں کٹ لو پھر بھی حاضر ہے، ادھروں کٹ لو پھر بھی حاضر کہ لطف سجن دم بدم کارے سجن گاہ گاہ انج وی سجن واہ واہ انج وی سجن۔ ایسے ایسے جناب اعلیٰ بڑے بڑے آستانے والے عظیم سادات سید زادے آکے جناب اعلیٰ فیض آباد کنٹینر تے سردیاں دیاں لمحیاں راتاں بابا جی نل کھلو کے کہندے رہے بھاویں اسی رسول دی آل بھاویں اسی بڑے آستانے دے ہزاراں مریداں دے پیر لیکن تساں ساڈے نانے دی عزت دی گل کیتی ہے، میرے نانے دی عزت دی کوئی گل کرے ساڈیاں گردناں جناب اعلیٰ حاضر اسی بھی کہہ رہے ہیں لطف سجن دم بدم کارے سجن گاہ گاہ انج وی سجن واہ واہ انج وی سجن۔ یہ ساریاں چیزاں اکھاں دے سامنے تساں بھی دیکھیاں اساں بھی دیکھیاں اسی بس آخر چہی پیغام دینا چاہنے ہو جناب اعلیٰ اکھاں کھولو تے جس ویلے تانوں لگے حالات مشکل ہو گئے نے ایک باری آل رسول دے حالات تے نظر پایا جے حالات سوکھے نظر آ جاؤ آئے آئے ایویں دے حالات نہیں ہوئے پیارے ہو۔ جس وقت سید زادے رہا ہو کے جا رہے ہوں تے جناب نعمان بن بشیر دی قیادت ہے جے قافلہ واپس نکل رہا ہوئے تے جناب اسے دمشق دے بازار دے وچ سید زادہ دیکھے کہ کسائی نے ایک ہاتھ چھری پکڑ کے پیچھے لکائی ہوئی ہے تے دوجے ہاتھ نال جناب بکری دے کان نو پکڑے ہے تے پانی پلا رہے ہیں تے سید زادہ کہنا نعمان ذرا قافلہ روک میں مسئلہ پوچھنا آئے ہائے انہیں کیا سارا جگ توڑے تو دین سکھے تسی کیڑا مسئلہ کسائی کلو پوچھو تسی کی پوچھو گے انہیں کلو فرما یار میں کہہ رہے ہیں قافلہ رکیا سید اتر کے آکے پوچھتے ہیں یار جدو انہوں کاری زبا دینا ہے تے پانی کیوں پلانا ہے انہیں کہا جی رسول اللہ دا فرمان ہے جانور بکھا پیاسا زبا نہیں کرنا چاہتا جدو سید نے سنے آؤ اکھا موتیاں دی طرح برس پہیاں فرما اور کی سنے آؤ اکھا اور ساڑھے آقا فرمایا ایک جانور اگے دوجا جانور ذبح نہیں کری دا کسے جانور دی جناب اعلیٰ ماں آگے ہوں دے بچے نو ذبح نہیں کرنا کسے بچے اگے ہوں دی ماں نو ذبح نہیں کرنا جناب اعلیٰ ایک جانور اگے دوجے نو ذبح نہیں کرنا جانور دے اگے چھری تیز نہیں کرنی ایک اللہ جس ویلے انہیں بیان کی تھی آپ جناب اعلیٰ
آپ دیدہ ہو کے کہتے ہیں نانا جی جتنا کسائی ذبح تو پہلے جانور نو حق دینا ہے کربلا میں تیری اولاد نو اتنا حق بھی نہیں دیتا گیا اوتھے بھکے پیاسے ذبح کیتے گئے پیو دے سامنے پتر ذبح کیتا گیا پتر سامنے پیو ذبح کیتا گیا بھائی سامنے بھائی ذبح کیتا گیا لیکن سارا کچھ دیکھ کے بھی تہاڈی آل آج بھی یہی کہہ رہی ہے تہاڈے دین دی گل کر رہی ہے اور یہی کہہ رہی ہے ساڈا سب کچھ تہاڈے دین تے قربان ہے اور دنیا داراں نو یہی سمجھا رہے ہیں تہاڈیاں حکومتاں مک جاون گیاں حضور دا دین قیامت تک رہن والا ہے کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا نام شاہ جہاں مٹ جائیں گے لیکن یا نام شاہ جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پر جتن رہ جائے گا حشر تک نام و نشان پر جتن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت پیارے ہو بس یہی پیغام ہے کہ حالات جیسے ہوں اسی دین نبی نال کھڑے ہو جائیے رہی بات جنگ دی یہ آج نہیں تے کل لگنی اسی تے اتنا کہہ رہے ہیں کہ کشمیریاں دے مرن تو پہلے بسم اللہ کرو تاکہ اندروں انہاں دی مدد آ جائے گی تے باہر تو تسی انہاں واسطے نکلو گے جنگ آسان ہوئے گی آخری کشمیری دے مرن تو بعد تے آخری جناب اعلیٰ مزاحمت دی آواز تو بعد نکلے تے کی نکلے اس واسطے گزارش اتنی ہے حضور دی امت سرکار دے دین نو بھلا کے پسے پشت پا کے کدی عزت نہیں پا سکتی میرے آقا دا فرمان ہے لا عزت الا بالجہاد عزت جہاد کے بغیر ممکن نہیں عزت میچا نال نہیں عزت سود نال نہیں عزت ککڑیاں دیون نال نہیں تے کٹے وچیاں دے اعلان کرن نال نہیں عزت ہے تے محمد عربی دی غلامی دے اندر کروڑ نوکریاں تے 50 لاکھ گھراں تو گل نکل کے لنگر خانے تے آپ پہنچی ہے تے اسی کہنے ہیں اس تو بھی بدتر حالت تو بچن واسطے ایک کو طریقہ ہے سونے نبی دے دین نو آؤ اپناؤ اور حضور دا دین تخت تے لے آؤ اللہ دی قسم ہے اتھے بھی عزت آلے ہو جاؤ گے اگے بھی عزت آلے ہو جاؤ اس تو پہلے کہ ایک گستاخ جو پاکستان دیاں جیلیں چ بندے سے رہا ہو جان ایک پاکستان دا دشمن راد ایجنٹ جو جیلوں میں بندے سب رہا ہو جان ٹائم نہ لٹھو تاکہ ملک دے دشمن اور دین دے دشمنوں کیفر کردار تک پہنچایا جائے ایک کدوں ہوئے گا جدوں عملی طور تے ہر گھرے چو آواز آئے گی تے میدان وچ بھی کھڑے ہوو گے تے ووٹاں والے دن بھی کھڑے ہوو گے تے آکھو گے
پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ آخری دعوت 2 نومبر نو تسی آنا ہے مینار پاکستان. اچھا جناب تساں سارے حضرات 2 نومبر نو پہنچنا ہے مینار پاکستان تے دسنا ہے اے نعرہ کلہ قبلہ امیر المجاہدین دا نہیں، اے صرف ایسے ساڑھے مشائخ سادات علماء دا نہیں، اے پورے پاکستان دے بچے بچے دا نعرہ ہے. پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ تاجدار ختم نبوت. اے تسا دسنا ہے اور کوشش کرو کہ ہر پنڈے چو ایک گڈی آنی چاہی دی تاکہ پتہ چلے کہ جناب ہر پنڈے چو رسول عربی دین دی آواز بلند ہو رہی. باقی رہی بات حالات مشکل آسان ہوندے رہندے، بہت ساری فرمائشاں ساتھیاں دیاں، لیکن معاملہ یہ ہے میری صحت اجازت نہیں دے رہی کہ میں تھوڑے نال مزید گفتگو شنید کراں. اشعار دی میں نو کہہ کے گیا نے، لیکن میں ایک شعر پڑھ ہی دیا بس پھر گفتگو ختم ہو چی. بولو سبحان اللہ. اے انہاں واسطے خواجہ غلام فرید فرماندے نے جڑے عاشق ہون دی گل تے کردے نے لیکن پھر مشکل حالات ویکھ کے کہندے نے نہیں جی اوکھا کم ہے. بابا فرماندا ہے دل درد تو ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندا، دل درد تو ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندا، ویسن گزر اصلوں نہ ڈر، اوکھے پہر ایویں ہوندا، ویسن گزر اصلوں نہ ڈر، اوکھے پہر ایویں ہوندا، دل درد تو ماندی نہ تھی. ہے عشق وچ مشکل بہو گپ گلتے چک چل بہو، ہمت کری اے دل بہو ظلمی سفر ایویں ہوندا، ہمت کری اے دل بہو ظلمی سفر ایویں ہوندا، دل درد تو ماندی نہ تھی. مالک کریم انجمن غلامان مصطفیٰ اور غوثیہ یوتھ فورس اور تحریک لبیک یا رسول اللہ کوٹ ملیار دے ساتھیاں دی محنت و کاوش قبول و منظور فرمائے. قاضی عمیر صاحب اور دیگر جتنے بھی نبی علیہ السلام دے غلامہ نے محنت و کاوش نال نے بزم سجائی، مالک سب نو دنیا آخرت دیاں عزتاں عطا فرمائے. مینوں تانوں نبی علیہ السلام دی غلامی جینا مرنا نصیب فرمائے. آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.